تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر جناب، صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ نال ہو چکا ہے۔ الحمدللہ تہاڈی وی صبح دا آغاز ہو چکا ہونا ہے۔ اس ٹائم میں جناب صبح صبح ہی اپنیاں پیلیاں دی طرف پھر رہیا ہاں اور میں سوچیا کہ ایتھے دوستاں دے نال اج دا جیہڑا لائیو سیشن ہے اوہ جناب اسی سانجھا کردے جائیے۔ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب محترم، صبح بخیر، صبح دا آغاز ہو چکا ہے۔ جدوں وی صبح ہوندی ہے تے جناب چڑیاں دی چہچہاٹ اور ایہہ سہانا موسم اور جناب سانوں ایتھے گرین گرین فضا سانوں میسر ہوندی ہے۔ امید ہے کہ تہاڈے کول وی سورج اپنی اکھاں کھول رہیا، تسی ویکھ رہے ہوسو اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب صبح بخیر، میں صبح صبح باہر سیر واسطے آیا ہاں تے میں کہیا ایتھے دوستاں دے نال میں انہاں نوں صبح بخیر، گڈ مارننگ آکھ لواں۔ جناب سردی پہلے نالوں بہت زیادہ گھٹ ہو چکی ہے اور سردی دا موسم ہن اوہ نہیں رہ گیا۔ تے باقی تہاڈی طرف سردی کس طریقے دی ہے، ضرور آگاہ کر دینا۔ اللہ دے بابرکت نام توں کریے آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے اوہ کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب براڈ تے تشریف لیا رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ ساڈے جناب صبح دا آغاز الحمدللہ اک خوبصورت مسکراہٹ دے نال، اور اس توں بعد باقی معاملات، اور اس توں بعد اسی جناب سیر واسطے نکل آنے۔ آواز کس طریقے آ رہی، آواز دے بارے ضرور آگاہ کر دینا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھدے پئے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر، گڈ مارننگ جناب۔ صبح ہو چکی الحمدللہ، اور میں وی سیر واسطے آیا ہویا سوں تے میں آکھیا بھئی گھر پہنچدیاں تکر تے بالکل دیر ہو جانی۔ واہ جی واہ، دھوپ بالکل جی مکمل دھوپ نکل چکی ہے۔ تہانوں میں سورج دا نظارہ کروا دیواں۔ سورج نے اپنی اکھاں کھول لئیاں نیں الحمدللہ۔ اور دھوپ اگر دو چار دن دھوپ اسے طریقے ہور نکل گئی مزید، تے فیر گرمی جیہڑی ہے نا جی، گرمی دی آمد ہو جانی ہے۔ فیر گرمی نوں تسی خوش آمدید ضرور کہہ دینا۔ دھوپ آ چکی ہے۔ کیا حال ہیں آپ کے؟ میں بالکل خیریت نال ہاں۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ میں الحمدللہ بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ صبح بخیر، صبح ہو چکی ہے اور میں صبح صبح سیر واسطے نکلی دا ہے اور اج میں سوچیا کہ ایتھوں ہی براڈ جیہڑی ہے ساڈی، اوہدا آغاز ہو جاوے، تاکہ جیہڑے ساڈے دوست نیں اوہ وی ایہہ نظارہ لے سکن۔ جیہڑے شہراں وچ رہندے نیں انہاں نوں شاید ایہہ نظارہ جیہڑا ہے اوہ میسر نہیں ہے۔ اس واسطے میں سوچیا کہ میں ذرا باہر نکلاں اور سیر کراں تے سیر دے دوران وچ ہی اپنی براڈ دا آغاز کر دیواں۔ جناب، اللہ دا بے حد شکر ہے کہ اللہ نے ساڈے پاکستان نوں چار موسم عطا کیتے نیں اور بڑے خوبصورت۔ اک پھل گلاب دا لگا ہویا تہاڈے واسطے میں تحفہ، ایہہ سامنے تہانوں نظر آ رہیا ہوسی، چھوٹا جیہا بوٹا تے اک پھل گلاب دا لگا ہویا ہے۔ اچھا جناب، صبح صبح جیہڑی ساڈیاں پاک آب و ہواواں نیں، الحمدللہ سانوں میسر نیں، اور ایہہ اللہ دا کریمی نہیں ہے، اللہ دا کرم نہیں ہے تے فیر ہور کی ہے؟ کئی لوگ انہاں بہاراں نوں، انہاں فصلاں نوں، انہاں موسماں نوں جناب کئی لوگ ترسدے نیں، لیکن ساڈے کول اللہ پاک نے مہربانی فرمائی ہوئی اور ساڈے کول وافر مقدار وچ نیں۔ بے حد شکریہ۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا۔ لائک تسی نہیں کر رہے ہو، لائک کرو گے، براڈ نوں زیادہ لوگاں تک جائے گی۔ صبح بخیر، good morning Pakistan, good morning. جناب فیاض عطاری صاحب، تسی تے براڈ نوں لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، ساڈے نال چار لوگ نیں، کیہڑے کیہڑے لوگ نیں ساڈے نال، ضرور دس دینا۔ صبح بخیر، صبح بو پاکستان، صبح بخیر۔ جناب، صبح ہو چکی ہے، ٹھنڈی ٹھنڈی جناب، ٹھنڈا ٹھنڈا موسم ہے اور موسم دے کولوں لطف اندوز ہون واسطے میں وی صبح صبح باہر سیر واسطے نکلیا اور امید ہے کہ تسی وی اپنے طریقے نال اپنی صبح دا آغاز کر چکے ہونے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا ذاتی چینل ہے۔ جی آیاں نوں خوش آمدید جی۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لیا رہے ہو، میں تہانوں ساریاں نوں جی آیاں نوں خوش آمدید آکھنا، ویلکم آکھنا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ جناب، آواز نہیں آ رہی، میں کافی دیر توں بولی جا رہیا ہاں جناب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، صبح بخیر آکھنے آں۔ تسی صبح صبح ساڈی جناب براڈ تے تشریف لیائے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ دوسرے نمبر تے آئے نیں جناب بھائی حافظ ناصر صاحب۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں اور امید کرنے آں کہ تسی خیر و عافیت۔ مہربانی حافظ صاحب، مینوں پتہ نہیں سی لگ رہیا بھئی آواز آ رہی ہے یا نہیں آ رہی۔ تسی آ کے مینوں آگاہ کیتا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا، رات چار گنا ترقی عطا فرماوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں ماشاءاللہ۔ جاوید اقبال صاحب، صبح بخیر، صبح دا سلام جناب تہاڈے تیکر پہنچ گیا۔ بے حد شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور مینوں اج آگاہ کیتا حافظ ناصر صاحب نے بھئی آواز نہیں آ رہی۔ ہن اگر آواز آ رہی ہووے تے ضرور دس دینا کہ آواز آ رہی ہے یا کہ آواز نہیں آ رہی، ضرور دس دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اگر آواز آ رہی ہے تے جتنے کہ احباب میری براڈ تے ہو، ساریاں نوں لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ میں صبح صبح سیر واسطے نکلیا تے میں آکھیا ایتھے بیٹھ کے دوستاں دے نال۔ آواز بالکل ٹھیک آ رہی جی۔ پہلے تسی نہیں دسیا، پہلے نمبر تے فیاض عطاری صاحب وی آئے ہن، لیکن انہاں نے نہیں دسیا کہ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی۔ حافظ ناصر صاحب نے دسیا۔ جناب جاوید اقبال صاحب، سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ حافظ بھائی، تسی سناؤ، تہاڈی طبیعت صحت ٹھیک ہے؟ معاملات کیسے چل رہے نیں؟ صبح دا آغاز ہو چکا ہے، ٹھنڈی ٹھنڈی صبح تے جناب ٹھنڈی ٹھنڈی سیر ہے ماشاءاللہ۔ اور آواز بالکل ٹھیک آ رہی ہے۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ اچھا جناب، صبح دا آغاز ہے اور صبح ٹھنڈی ٹھنڈی صبح ہے جناب، شبنم وی پئی ہوئی ہے۔ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا شکر گزار ہاں۔ تسی ساڈی براڈ تے آندے ہو ریگولر، ساڈے جناب تسی ویور ہو۔ براڈ نوں لائک we کر دینا جتنے کہ احباب آ رہے ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ فرما لینا۔ تب بھی آواز بالکل ٹھیک آ رہی تھی۔ اچھا جی، ادوں وی آواز ٹھیک آ رہی ہے۔ بہرحال، الحمدللہ ہن تے آواز بالکل ٹھیک آ رہی ہونی تہانوں۔ رات چار گنا کا مطلب؟ لو جی، ہن ایہہ وی دسنا پوسی۔ حافظ ناصر صاحب، مرضی آنا، دن دو گنا تے رات چار گنا دا مطلب؟ مرضی آنا جناب حافظ صاحب، دل آلے نے تہانوں جگرے۔ میں آکھیا بھئی ڈبل اللہ پاک دیوے روزی، تسی ستے وی پئے ہو تے اللہ پاک تہانوں ترقیاں دے رہیا ہووے، اس طریقے کہہ رہے ہو۔ بہرحال، تسی زیادہ ماشاءاللہ سمجھدار لوگ ہو، ہر بندہ تاں سمجھدار ہے۔ میرے رنگے تسی اگر تھوڑے علم والے بندے نوں سن لیندے ہو تے میں سمجھنا کہ میرے واسطے بڑا اعزاز ہے، بڑا میرے واسطے اعزاز دی گل ہے۔ صبح صبح تہاڈی زیارت ہوئی، بڑا چنگا لگا۔ کیسا لگ رہیا جناب ماحول، کیسا لگ رہیا؟ ماحول دے بارے دس دینا۔ تصویر صاف آ رہی ہے اس ماحول دی؟ میری تے صاف آوے یا نہ آوے، مینوں کوئی فرق نہیں پوندا۔ میں ماحول دی تصویر پچھ رہیا، جیہڑا تہانوں نظر آ رہیا ہے۔ ایہدی تصویر تہانوں صحیح آ رہی ہے تے فیر تسی حقیقی لطف اندوز ہو رہے ہونے ہو۔ اچھا جی، سب آپ کو سلام کہہ رہے ہیں۔ جی بسم اللہ، اللہ پاک ہمیشہ سلامت رکھے، سارے لوگاں نوں سلامت رکھے اور جتنے کہ احباب مینوں ویکھ رہے نیں، اللہ کریم انہاں دے نزدیک کدی کوئی غم دا سایہ نہ آوے، دشمن دے شر توں، جادوگراں دی جادوگری توں اور شریر دے شر توں، حاسد دے حسد توں اور نظر بد توں اللہ پاک ساریاں نوں بچاوے اور اپنے امان چ رکھے۔ اللہ دے بابرکت نام توں فیر آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ میں دو چار شعر پیش کردا، ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ خوبصورت ہو جائے گا جناب اپنا ماحول۔ میں صبح صبح باہر سیر واسطے آیا نا مربیاں دی طرف، تے اوتھے بہہ گیا۔ میرے کول سٹینڈ وی کوئی نہیں، میں جانا گھر، جا رہیا ویسے گھر، لیکن اگر تصویر آواز صحیح آ رہی ہووے تے ضرور آگاہ کردے رہنا، اگر نہ آوے تے تسی آگاہ کرنا ہے مینوں۔ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا۔ روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا۔ کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ اور کیوں پیار کردے نیں کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ایہہ ہر بندہ گناہاں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہکار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے یار دا منہ۔ سانوں جناب اٹک توں ویکھ رہے نیں، ہجڑی توں سانوں جناب ویکھ رہے نیں، چھوٹے چھوٹے بچے نیں، جیہڑا کہ منظر بھائی نیں ساڈے نال، چھوٹا جیہا بچہ ہے، میرے بھتیجے نیں۔ منظر صاحب نیں جناب، چھوٹا جیہا بیٹا، اللہ پاک اس بچے نوں عمر دراز کرے اور سدا سلامت رکھے۔ محمد ایان عطاری صاحب نیں، اللہ پاک اس بچے نوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے حافظ قرآن بناوے۔ ایہہ علیان نیں، علیان اور اس توں علاوہ عبید، ایہہ جناب بھائی محمد فیاض عطاری صاحب دے ایہہ جناب بچے نیں تے ایہہ میرے نال ڈھیر ساری محبت کردے نیں۔ اٹک توں ویکھ رہے نیں، دو چار دن توں ریگولر آ رہے نیں، انہاں دا بے حد شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ اور باقی احباب جتنے کہ وی تشریف فرما نیں، اللہ پاک ساریاں دوستاں نوں سلامت رکھے۔ اللہ پاک بھائی فیاض دے پورے خاندان نوں۔ بھائی صاحب، تلاں وچ مرغابیاں ہین جی، تلاں چ مرغابیاں وی ہین، الحمدللہ۔ سلونگ وی تے ہے، زہریلے جانور وی تے ہن۔ تے ہے کتنا سارا جنگلات بنیا پیا وے، بہت زیادہ۔ ایہہ میں تلاں تے نہیں بیٹھا، تہانوں تلاں تے نہیں لگ رہیا۔ تلاں تے نہیں بیٹھا، میں پیلیاں چ بیٹھا جناب۔ تلاں والے پاسے تے میں گیا کوئی نہیں۔ تلاں نہیں ہے جناب، میں ایتھے بیٹھا، تہانوں شاید ایہہ لگ رہیا ہووے۔ بہرحال، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی محمد فیاض عطاری صاحب نیں ساڈے نال۔ کون کون سانوں ویکھ رہے نیں اٹک توں، ضرور لکھ کے بھیج دینا۔ اللہ پاک سلامت رکھے جناب۔ عبید اور علیان، ایان تے منظر، ایہہ بچے تے یقیناً ویکھ رہے ہوسن۔ ایہہ بچے میرے نال ڈھیر ساریاں محبتاں کردے نیں۔ اللہ انہاں بچیاں نوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ تے جناب، ساڈی جیہڑی ریگولر گفتگو اس واسطے وی نہیں ہو پا رہی کہ میں باہر ہاں اور میرے ہتھ وچ موبائل وی ہے۔ کھرے والے وی جناب آئے ہوئے نیں، کھرا کڈھن والے۔ تہانوں میں وکھا دینا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ بے حد شکریہ۔ کھرا کڈھی پھردے نیں جناب، تہانوں میں وکھائنا۔ کی کھڑائی ویندے نیں بھائی؟ بکریاں۔ اچھا۔ ایہہ ڈبل پانی اے۔ السلام علیکم۔ کیا بکریاں کتھوں، 65 وچوں؟ 64۔ 64۔ بہرحال ناظرین، بھائی دیکھ کے۔ جی حافظ صاحب، کی ویکھ کے جناب؟ ایہہ جی بکریاں کھڑائی پھردے نیں جناب، 64 توں نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دن میں اپنے گھر دی طرف جا رہیا تاکہ اوتھے تفصیل نال فیر ساڈی گل بات وی ہو سکے اور جیہڑی ساڈے شاعری ہے، اوہ وی ساڈی تفصیل نال ہو سکے۔ میں بالکل جناب ویکھ کے ٹر رہیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ 64 دے نیں اور آکھدے پئے نیں بھئی بکریاں کھڑائی پھردے نیں۔ بہرحال اللہ پاک بھئی امان وچ رکھے، چوراں نوں وی اللہ ہدایت دیوے اور باقی جیہڑے معاملات کردے نیں، اللہ پاک اوہناں نوں وی ہدایت دیوے۔ میں گھر پہنچ جانا تے انشاءاللہ تعالیٰ تسی فیر نال ہی رہو۔ جے جانا چاہ رہے ہو تے فیر تہاڈی موج ہے۔ ایہہ کھرا کڈھی ویندے نیں، کو بکریاں کھڑائی ویندے نیں 64 وچوں۔ جی، میں جیویں ہی پہنچاں گا نا گھر، میری پیاری بہن محترمہ، میری پیاری بہن باجی نصرت، اللہ پاک میری بہن نوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور میری پیاری بہن نوں اللہ پاک ہر غم، دکھ، درد توں محفوظ رکھے۔ اوہ مینوں سلام آکھ رہیاں نیں۔ وعلیکم السلام محترمہ نصرت بی بی، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کوئی دکھ، درد، تکلیفاں تہاڈے نزدیک نہ آون اور اللہ پاک تہاڈے بچیاں نوں نیک بناوے۔ میرے کول کافی سارے تہاڈے واسطے دعاواں نیں۔ ایہہ میں تھوڑی دیر توں بعد اپنے گھر پہنچ جانا، اوتھے بیٹھ کے فیر تفصیل نال گل ہو۔ مینوں بڑی خوشی ہو رہی، تسی اگر براڈ تسی ویکھ رہے ہو تے مینوں بہت زیادہ خوشی ہو رہی ہے۔ توں میری واقعی میری بہن ہے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ بس میں تھوڑی دیر توں بعد پہنچ جانا ہے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اج ایہہ کافی لوگاں دی زیارت ہو رہی ہے۔ ہجڑی توں جناب ساڈے نال نیں بھائی محمد فیاض عطاری صاحب، اور کافی لوگ سانوں اوتھے سماعت کر رہے نیں۔ حافظ ناصر صاحب چلے گئے ہو میرا خیال ہے۔ میں جناب باہر نکلیا ہویا سی نا، اس واسطے ایتھے کوئی سٹیبل جگہ تے بیٹھ کے آپاں گفتگو نہیں کر سکنی۔ اور صبح بخیر جناب، صبح دا سلام تہاڈے تکر پہنچ گیا ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کوئی دکھ درد تکلیف نہ دیوے۔ میرا جیہڑا سفر ہے گھر دا، غالباً ہے کوئی 5 منٹ دا، 5 منٹ تکر میں گھر پہنچ جاواں گا۔ اوتھے فیر بیٹھ کے تفصیل نال اسی جیہڑی ہے گل بات کر سکاں گے۔ میری پیاری بہن، میں تہانوں سلام پیش کرنا۔ اللہ پاک تہانوں، تہاڈے پورے خاندان نوں اور اللہ پاک تہاڈے بچیاں نوں اپنی حفاظت وچ رکھے اور شریر دے شر توں، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور نظر بد توں اللہ پاک تہانوں محفوظ رکھے، میری پیاری بہن۔ اج محترمہ صغریٰ بتول صاحبہ میری اک ہور بہن ہے، عرب دے سرزمین دے نال اوہناں دا تعلق ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ اوہ تشریف لے کے نہیں آئیاں ساڈی براڈ تے۔ اوہ کیوں نہیں آئیاں، ایہہ ہن اوہناں کول پچھنا پئے گا۔ اللہ کرے تے اوہدے امن ہووے، خیریت ہووے، ٹھیک ٹھاک ہوون، براڈ تے نہ وی آون تے کوئی مسئلہ نہیں، لیکن اوہناں نوں ہویا کچھ نہ ہووے، بس ایہہ میری دعا ہے۔ اور اس توں علاوہ ساڈے نال جناب احسان بھٹی صاحب وی نہیں آئے اجے تکر۔ اللہ کرے عمان دے وچ خیر ہووے۔ عمان توں نیں احسان بھٹی صاحب تے محمد عباس بھٹی صاحب۔ اور میری دعا ہے کہ اللہ پاک کرے تے اوہدے خیر خیریت ہووے، تندرست ہون۔ اوہنوں ہویا کچھ نہ ہووے بس۔ بے شک براڈ تے آون نہ آون۔ حافظ ناصر صاحب آئے نیں، جاوید بھائی آئے نیں، محمد فیاض عطاری صاحب اور باقی دیگر لوگ ان شاء اللہ تعالیٰ آ رہے نیں۔ صبح صبح ہر بندے نوں اپنا کوئی کم ہوندا اے، بچیاں نے سکول جانا ہوندا اے اور وڈیاں نے اپنے کاروبار واسطے جانا ہوندا اے، جیہدی وجہ توں شاید۔ حافظ ناصر صاحب، میں تہاڈیاں پیلیاں چ آ گیا۔ ہیگے او کہ چلے گئے او؟ میں تہانوں وکھا دینا جناب، ایہہ حافظ ناصر صاحب دیاں پیلیاں نیں، جتھوں میں ہن گزر رہیا۔ بس میں پہنچیا کھلوتا، تھوڑا جیہا سفر رہ گیا، ان شاء اللہ تعالیٰ فیر گفتگو کردے آں۔ میں اصل غلطی ایہہ ہوئی میرے کولوں کہ اج زیادہ دیر ہو گئی، میں باہر ہی پھردا رہ گیا اور مینوں پہلے چاہیدا کہ اپنے گھر پہنچ جاندا۔ اگر تسی مینوں 2 منٹ اجازت دیندے ہو تاں میں براڈ بند کر کے پہنچ جاواں تے فیر دوبارہ براڈ آن کراں، یا ایسے طریقے چلن دیواں، ضرور دس دینا۔ ایہہ جیہڑا رستہ تساں نوں نظر آ رہیا اے، ایہہ رستہ میرے گھر نوں جا رہیا اے، نہر نال۔ جی ہاں، جتنے کہ احباب نویں تشریف لیا رہے ہو، براڈ لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جیہڑے دوست میرے براڈ تے موجود ہو، میں تہاڈے نال گفتگو تھوڑی دیر توں بعد، ان شاء اللہ تعالیٰ میں دوبارہ تھوڑی دیر توں بعد میں تہاڈے نال گفتگو ضرور کراں گا۔ میں بس اپنے گھر دی طرف مڑ گیا۔ ہم بھی تیاری کر رہے ہیں واپسی۔ جی آیاں نوں، خوش آمدید جناب بھائی فیاض صاحب۔ مینوں بڑی خوشی ہوئی ہے کہ تسی میری پیاری بہن باجی نصرت نال، مطلب گل بات ہو گئی، اوہ وی مینوں ویکھ رہے نیں ہجڑی بہہ کے، مینوں بہت زیادہ خوشی ہو رہی ہے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تسی میرے سکے ویر ہو اور مینوں اس واسطے بڑی خوشی ہوئی ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ تصور ہوری بالکل تیار ہو کے آہ سامنے کھلوتے نیں، تہانوں میں وکھائنا واں۔ آج پنڈی چھوٹے بھائی صداقت کے پاس اور کل ان شاء اللہ تعالیٰ واپسی۔ بالکل جی، تسی اپنے آبائی گاؤں چ گئے ہوئے ہو اور جیہڑے اپنے ہوندے نیں، اوہناں دی سک ہی اجے نہیں اتری ہونی۔ چھٹیاں تھوڑیاں سی تہاڈیاں، چلو کم از کم کوئی مہینہ ڈیڑھ تہانوں اوتھے رکن دا موقع ملدا تے فیر تسی مکمل طور تے۔ لالو، عابد لالو ویلکم ہو گیا۔ میں گھر جا رہیا، عابد لالو باہر گیا ہویا۔ ایہہ ویکھو، تصور ہلے تیار ہو کے ایہہ سکول واسطے کھلوتا جے۔ لو جی، سامنے میرا گھر آ گیا، الحمدللہ میں پہنچ گیا گھر۔ ایہہ ویکھو، تصور کھلوتا سکول واسطے تیار۔ میرا تصور تہانوں سلام وی پیش کر رہیا جے۔ ہاں جی، جا رہے ہیں سکول؟ اچھا جی، میں پہنچ گیا گھر، انشاءاللہ تعالیٰ۔ بس بلال پور کھلوتا، عوام تہانوں ویکھ رہی۔ پیسے بڑے۔ جناب، بے حد شکریہ۔ میں صبح صبح سیر واسطے گیا سی، جس دی وجہ نال مینوں اوتھے دیر ہو گئی تے میں اپنی براڈ آن کر لئی، کیونکہ براڈ the time ہو رہیا سی۔ ہن میں گھر پہنچ چکا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ عابد لالو، بھائی محمد علی کہاں جا رہے ہیں؟ میں جناب سیر توں واپس آ رہیا سوں۔ آواز نہیں آ رہی؟ آواز ہن تہانوں بالکل یقیناً آ رہی ہونی ہے۔ عابد لالو صاحب، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ہن گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی کوئی وی گل نہیں ہونی۔ بھائی محمد فیاض عطاری صاحب اور باقی جتنے کہ دیگر احباب ہو، براڈ نوں لائک کرو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ لائک کر دیو جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ ہک دو شعر پیش کردے ہاں، شعر سنو تو جناب لطف اندوز ہو جانا جناب۔ درداں نال جے بھیجی آواز ہووے، اوہنوں جلد سرکار ایکسیپٹ کردے۔ جذبے ہون بلال دے وچ سینے، نظر میرے حضور ڈائریکٹ کردے۔ او جیہڑے راہ ہوون جنے منزلاں دے، دور آپ سرکار ڈیٹیکٹ کردے۔ ایہہ تے نسبت حضور دی نعت دی ہے، ناصر شاہ دی لوگ رسپیکٹ کردے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اج کافی جناب ڈسٹربنگ ہوئی اس واسطے کہ باہر میں سیر واسطے گیا ہویا سی اور سیر تے میں اوتھے اپنی براڈ آن کر لئی اور میرے کول سٹینڈ وی کوئی نہیں آ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، ہن فرماؤ تسی کی فرما رہے سی؟ مینوں کون کون لوگ ویکھ رہے نیں ہجری توں، اٹک جناب، ایہہ پنجاب دا آخری ضلع ہے، اپنا مردان، کوہاٹ، سوری، کوہاٹ دے نزدیک ایہہ علاقہ ہے ہجڑی۔ اس پاسے جیہڑے علاقیاں دے نام نیں، اوہ بڑے، مطلب، ساڈے پاسے نہیں نیں اتنے زیادہ، مشہور و معروف نہیں نیں نام، اس واسطے سانوں عجیب لگدے نیں۔ ایہہ لے، ہن تسی اورا نہیں آنا۔ اگے تھوڑا ہی دھکا لا چا۔ چل جا۔ اچھا جناب، کون کون میرے نال رکے ہوئے نیں؟ اک اک میسج کر کے اپنے ہون دا ضرور احساس دیوانا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی عطا فرماوے تے کدی کوئی غم دا سایہ۔ تہانوں میں گل بات کر رہیا سوں ہجڑی دے حوالے دے نال۔ ایہہ جناب پنڈی گھیب، پنڈی گھیب توں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، صبح بخیر۔ احسان بھائی، شوکت بھائی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھ رہے آں تہانوں۔ اسی کافی دیر توں مس کر رہے سی کہ اللہ کرے احسان بھائی، شوکت بھائی لوگاں دی طرف ہووے خیریت۔ بے شک براڈ تے نہ وی آون، کوئی مصروفیات وی ہو سکدی اے۔ براڈ ضروری نہیں، تہاڈیاں مصروفیات جیہڑی اے اوہ ضروری اے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ اور آپھریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں اک ہوا دا جھولا کافی اے۔ جناب، جیہڑے وی ظلم ہوون، جیہڑے وی ہوون، اوہنوں اک ہوا دا، جیہڑا کوئی کسے تے ظلم کردا اے نا، اوہ فیر توقع رکھے کہ اس تے ظلم واپس آنا ہی آنا ہوندا اے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی محمد فیض عطاری صاحب چلے گئے او، میرا خیال اے۔ بہرحال، ٹھیک اے، جناب سب توں پہلے تشریف لے کے آئے سی، اگر چلے وی گئے ہون تے کوئی ایسا مسئلہ نہیں ہوندا۔ جناب کچھ مصروفیات نیں، اوہ اپنے اوتھے گئے۔ آپ کا فیورٹ شوکت بھٹی۔ شوکت بھٹی جناب، حافظ ناصر صاحب کمال بندہ اے۔ اور عباس کتھے گیا جناب؟ عباس تاں بالکل ہی کمال بندہ اے۔ اور جتنے کہ احباب نہیں آ سکے، انہاں واسطے میری دعا اے کہ اللہ کرے اوہ تے ٹھیک ٹھاک ہوون اور خوش باش ہوون۔ جس طریقے کہ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دے نال جنہاں دا تعلق اے اور بہت ہی نیک تے سگھڑ سیانی بی بی اے، اوہ اودھر وی خیریت ہووے۔ اور عباس بھٹی صاحب وی خیر خیریت نال ہوون۔ جتنے کہ احباب آندے نیں براڈ تے، سارے ٹھیک ٹھاک ہون۔ اللہ پاک انہاں نوں ہمیشہ سلامت رکھے۔ بچیاں دی تسی سن رہے ہو، آوازاں آ رہیاں نیں، اس واسطے کہ سکول دی تیاری ہو رہی اور سکول جانا بچیاں واسطے اس ٹائم جیہڑا ہوندا اے، ہفڑ تفڑی دا ماحول ہوندا اے۔ تسی وی یقیناً اپنے کماں وچ رجھنا اے تھوڑی دیر توں بعد۔ اور گل سیانے لوکاں دی ایہہ سچی اے کہ کجھ وی ہووے، بڈھے طوطے نہیں پڑھدے۔ بالکل جناب۔ بھائی صاحب، بھائی جان، آپ کی طبیعت کیسی؟ میری الحمدللہ طبیعت بالکل خیر و عافیت نال اے، میں بالکل ٹھیک ہاں۔ سوری عباس بھٹی۔ جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت۔ حافظ ناصر صاحب بھی نفیس آدمی ہیں۔ بالکل جناب، حافظ ناصر صاحب بڑے بریک بندے نیں اور بڑی بریک بینی نال ویکھدے نیں۔ مینوں پچھدے پئے ہن کہ دن دو گنا تے ہو گئی تے رات چار گنا کی ہوندی، ایہہ وی ضرور دس دیو۔ ایہہ جناب تسی فیر دس دینا۔ بھاویں میرا ویری نسلی گورا اے، میں وی احمد کھرل دا چنڈیا ہویا واں۔ بھاویں میرا ویری نسلی گورا اے، میں وی احمد کھرل دا چنڈیا ہویا واں۔ جناب، بے حد شکریہ راجہ احمد خان کھرل صاحب دی۔ میں آکھیا صبح صبح چلو انہاں نوں خراج تحسین پیش کر لئیے، جیہڑے ساڈے پنجاب دے حقیقی ہیروز ہن، جیہڑے کہ اس دنیا فانی توں چلے گئے اور اس توں بعد کوئی ہیرو پیدا نہ ہو گیا، باقی سارے غلام پیدا ہوئے۔ اگر کوئی ہیرو پیدا ہویا تے جناب اوہ جیہے ہیرواں نوں پہلے ہی اگلے تاڑ دیندے نیں وچ جیلاں دے اور فیر انہاں نوں باہر ہی نہیں آون دیندے۔ بالکل جناب، اپنے آپ نوں سنبھالو، اپنے آپ نوں ٹائم دتا کرو۔ لوکاں the time جیہڑا تسی لوکاں نوں دے رہے ہو، کدی کدی اپنے آپ نوں وی ٹائم ضرور دتا کرو۔ میں ابیات ہی شامل کرنے نیں اور ابیات دے نال انہاں دی تشریح کرنی اے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ اج دی جیہڑی براڈ اے، اس طریقے ہفر تفری دے وچ میں باہر چلا گیا اور سیر تے میں اپنی براڈ آن کر لئی۔ اوتھے کوئی ذائقہ نہیں، مزہ نہیں آ رہیا کیونکہ سٹینڈ نہیں آ، اس واسطے۔ نوازش بھائی صاحب، شوکت بھٹی جناب، شوکت بھٹی صاحب دی نوازش کر رہے نیں جناب۔ میرا خیال اے باقی لوک چلے گئے نیں، فیاض عطاری صاحب وی میرا خیال اے چلے گئے نیں اور باقی لوک وی چلے گئے نیں۔ ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، ایندا کوئی حساب کدے تاں کر ویکھو، بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ بالکل جناب، کدی ایہنوں ٹیلی کر کے ویکھ لینا کہ جناب بندیاں دے ہتھوں کتنے نقصان ہوئے نیں، کتنے بندے موئے نیں۔ ایہہ ہم بھی تیاری کر لیں۔ بالکل جی، تہانوں اجازت اے ساڈی طرفوں، تسی اگر جانا چاہ رہے ہو تے ضرور تسی جاؤ۔ تسی اپنیاں چ پہنچے ہوئے ہو، مطلب انہاں نوں تسی ٹائم دیو، براڈاں تے فیر وی آنیاں نیں۔ اور تہاڈیاں جیہڑیاں چھٹیاں نیں، اوہ تسی دس رہے ہو کہ ساڈی چھٹی بڑی مختصر چھٹی اے، اور اس چھٹی نوں تسی اپنیاں دے نال گزارو۔ فیر باقی دی براڈاں تاں آندیاں رہنیاں اور تسی ویکھدے رہنا، نیٹ کیہڑا کوئی کسے پاسے نے چلے جانا اے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکیا جاندا اے۔ اکھیاں دا پانی، میں گل کردا پیا سوں کہ ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو کہ بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ جناب، کدی تاں ضرور ایہنوں ٹیلی کرن دی کوشش کرنا۔ ایہنوں ٹیلی کرن دی کوشش کرنا کہ کتنا نقصان ہویا بندیاں نوں۔ جتنا ہتھوں بندیاں دے نقصان ہویا نا، اتنا کسے دا وی کوئی نقصان نہیں ہویا، کیونکہ ساڈا جیہڑا وڈکا ہا نا، اوہ وی قاتل آ۔ لو جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہناں تشریف فرما ہو گئیاں نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ہم بھائی بس نکلنے لگے ہیں۔ بالکل جی، تسی ضرور نکلو۔ اللہ پاک تہانوں خیر و عافیت نال تندرستی نال، اور اللہ پاک تہانوں اپنے امان وچ رکھے تے تسی تشریف لے آؤ۔ تسی بالکل اپنا سفر جیہڑا ہے، اوہنوں محتاط طریقے نال کرنا ہے۔ ہم میں ہیں براڈ پہ۔ اچھا، تسی براڈ توں جانا چاہ رہے ہو تو کوئی مسئلہ نہیں، تسی اپنی ڈرائیونگ کرنی ہے اور براڈ جیہڑی ہے، ایہہ ضروری نہیں ہے، تہاڈی جیہڑی جان ہے، ایہہ بڑی قیمتی ہے۔ تسی اپنی ڈرائیونگ وی کرو اور اپنے معاملات وی سمیٹو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا جناب، کدی میں گل بات کر رہیا ساں کہ ساڈا جیہڑا وڈکا سی نا، اوہ وی قاتل ہا۔ بڑی عجیب لگی ہونی گل۔ حضرت آدم علیہ السلام دے دو بیٹے آن، اک نے دوسرے نوں جدوں قتل کیتا تے جیہڑا قتل ہویا سی، اوہدے کول تے اولاد ہی کوئی نہیں سی۔ جنہے قتل کیتا سی، فیر اوہ بچ گیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں عرب دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ کریم تہانوں اپنے امان چ رکھے اور اللہ پاک تہانوں سدا سلامت رکھے۔ ہم ساتھ ساتھ براڈ بھی دیکھ رہے ہیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں اپنے امان چ رکھے اور تسی خیر و عافیت نال اپنی منزل مقصود تے پہنچو۔ اور چاہیدا تے کہ ڈرائیونگ دے دوران بالکل وی براڈ اور یا بالکل نیٹ جیہڑا استعمال کرنا، ایہہ نہیں چاہیدا۔ بہرحال تسی اگر افورڈ کر سکدے ہو تو فیر تسی خود ہی ویکھ لوو۔ تے گل میں کر رہیا ساں کہ اسی ہاں قاتل دی اولاد۔ جدوں حضرت آدم علیہ السلام دے دو بیٹے، جدوں اک نے دوسرے نوں قتل کیتا، تے جیہڑا قتل ہون والا سی، اوہدی تے شادی کوئی نہیں سی ہوئی ہوئی۔ جنہے قتل کیتا سی، فیر اوہی بچیا سی نا، اور اوہدے وچوں فیر باقی دی ایہہ پروار ہوئی، اور شیطان اوہدے کول آ گیا۔ شیطان اوہنوں آ کے آکھن لگا کہ تیرے بھائی دی جیہڑی قربانی قبول ہوئی ہے، ایہہ بھلا کس طریقے ہوئی ہے؟ اوہنے آکھیا کہ پتہ نہیں کس طریقے ہوئی ہے۔ اوہ آکھن لگا، شیطان اوہنوں آکھن لگا کہ اوہ کردا سی اللہ دی، مطلب اگ دی پوجا کردا سی، ایتھوں اوہ آتش پرست ہو گیا۔ ایہہ جیہڑے ہندو نیں، ایہہ جناب قدیم قوم ہے۔ حضرت آدم علیہ السلام دا جیہڑا دوسرا بیٹا سی تے جیہڑا قتل ہویا سی، جیہڑے قتل ہون والے پاسے لوک آن نا، اوہ پڑھدے ہوندے ہن، لا الہ آدم صفی اللہ۔ اور جنہے قتل کیتا سی، اوہ ضد وچ پے گئے سی، اوہ ضد وچ آ کے آکھدے سی، لا الہ ایشور اللہ۔ ایہہ اوتھوں ہی فیر ایہناں نے شروع کر لیا۔ اور اسی اوہناں دی اولاد ہیں اور اس تے فیر انسان تے کی توقع رکھی جا سکدی ہے؟ ایہدے واسطے تے میں کہہ رہیا کہ ایہدا کوئی حساب کدے تک کر ویکھو، بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ ایہہ جناب، ایہدا ضرور کدی نہ کدی حساب کر کے ویکھ لینا کہ جتنا نقصان انسان نے انسان نوں پہنچایا وے، اتنا کسے ہور مخلوق نے انسان نوں نقصان نہیں پہنچایا۔ باقی مخلوقاں جیہڑیاں نیں، اوہ انسان واسطے جناب خیر اور انسان واسطے فائدے مند ہی اوہ ثابت ہوئیاں نیں۔ صرف اور صرف انسان نے، بھائی نے بھائی دا نقصان پہنچایا، باقی جیہڑے نیں مخلوقاں جیہڑیاں نیں، اوہ جناب انسان واسطے فائدے مند رہیاں۔ مکدا نہیں پیا آس دا پینڈا، مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکیا جاندا ہے۔ تے بالکل جناب، بعضے ماپے گھٹی دے وچ، بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس پاپ میوزک دیندے نیں۔ آکھدے نیں کہ چلھے دا بال تے مچھ دا وال جتھے ہلائیے اوتھے ہل جاندا ہے۔ اس واسطے کچھ لوک اپنے بچیاں نوں جناب گھٹی دے وچ ڈانس سکھا رہے نیں، جیہڑا کہ تہانوں نیٹ تے عام نظر آ رہی ہے۔ ٹک ٹاک جدوں کھولو گے تے اک جناب بازار گرم ہوئے گا ڈانسراں دا۔ اور ایسے لوک جیہڑے کہ جنہاں دیاں دھیاں بھیناں چار دیواری دے اندر رہندیاں سی اور اوہ نچدیاں نظر آ رہیاں نیں۔ بالکل جناب، ٹک ٹاک اگر نہ ہوندا تے سانوں کدوں پتہ چلدا کہ بے غیرت کتنے کتنے نیں ٹک ٹاک تے۔ اور بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس پاپ میوزک دیندے، پاپ میوزک والے جناب۔ بھائی، میں نے جو آپ کو ویڈیو سینڈ کی تھی نا، آپ نے دیکھی تھی؟ بالکل جی، میں ویڈیو ویکھی ہے، لیکن اس تے رات نوں گل ہونی اس ویڈیو تے۔ اوہ میرا خیال انڈیا دے نیں، انڈیا دے وچ ایہدا مطلب سرائیکی بولی جاندی ہے۔ اوہ جیہڑا سرائیکی اوہناں نے بڑا خوبصورت کلام اوہ پیش کر رہے ہن تے میرا خیال انڈیا چ سرائیکی بولی جاندی۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ اساں ترقی ہور طریقے دی منگی سی، لیکن اس ترقی نے آ کے سانوں تے ذلیل کر کے رکھ دتا اور اس ترقی نے سانوں وڈیاں دیاں کیتیاں ہوئیاں گلاں بھلا دتیاں۔ کیہڑی ترقی، اسی کیہڑی ترقی دی طرف ٹر گئے ہاں؟ بہرحال، آ ہن تو کیویں ہٹنا ہے جی؟ جی بھائی، میں نے جو آپ کو ویڈیو سینڈ کی تھی نا، آپ نے دیکھی تھی؟ بالکل جی، میں بالکل ویکھی سی۔ بھائی، وہ میں آپ سے سننا چاہتی ہوں جو انہوں نے کلام پڑھا تھا۔ میں اوہ کلام رات نوں یاد ہوئے گا، اوہ اتنا چھیتی یاد نہیں ہو سکنا، اوہنوں پہلے لکھنا پینا۔ تے رات نوں مینوں شام تک تسی ضرور موقع دیو، میں ان شاء اللہ تعالیٰ شام نوں یا اوہدی ویڈیو بنا کے اپلوڈ ضرور کر دیاں گا، تہانوں سنن واسطے اوہ ملے گا ضرور۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ نے جیہڑی ویڈیو بھیجی سی، اوہدا کلام میں ریکارڈ کر کے ضرور رکھاں گا۔ اور اوہ کوئی میرا خیال انڈیا دا سرائیکی ہے، ایندا مطلب ہے انڈیا دے وچ وی سرائیکی بولی جاندی۔ اچھا، میں تاں چینل ہور طرح دا منگیا سی، آپ نے نعت خوان کس کو بھی نہیں بلایا۔ جی، نعت خوان کوئی ٹائم ہی نہیں دے رہیا، پنڈ دے جیہڑے نعت خوان نیں بہت مصروف نیں اور کوئی ٹائم ہی نہیں دے رہیا۔ نہ رات 8 وجے دے سکدے نیں، آکھدے نیں دن نوں جس ٹائم کہو گے اسی آ جاواں گے۔ ہن کوئی دن دا فیر سیٹ اپ کر لوو تے دن نوں میں بلا سکنا واں 11-12 وجے دے درمیان وچ۔ اتنے وجے کوئی نہ کوئی نعت خوان آ سکدا ہے، تے نہ ہی کوئی مینوں رات the time دے رہیا سی۔ پنڈ دے، خاص کر پنڈاں چوں ہی آ سکدے نیں، باہروں تاں بلائیے نا، تے فیر جیہڑا دور دا بندہ ہے اوہدے واسطے مصیبت کریئیٹ ہونی، کیونکہ تہانوں پتہ ہے جیہڑی نعت خوانی اینوں زیادہ تر کیہڑی نگاہ نال ویکھیا جاندا ہے۔ نعت خوانی نوں اگر جے تے اوہ کیویں آکھدے نیں، دور وی محفل ہووے نا تے اوتھے نعت خواں چلے جاندے نیں۔ اگر خالی نعت پڑھنی ہووے تے فیر نعت خواں کول ٹائم نہیں وی ہوندا۔ ایہدے وچ میرا کوئی قصور نہیں بالکل۔ ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ بالکل، ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ ایہہ بالکل جی ایسے طریقے ہویا، جیہڑے گندیاں سوچاں تے فیر اوہدے تے فتنے پھیلدے رہے نیں۔ ساڈا ہو گیا جناب، معاشرہ اس طریقے دا ہو گیا کہ تے کوئی سچی گل کرے گا، اوہدے دشمن ہزاراں، کیونکہ جتھے اکثریت ہوندی ہے نا، اوتھے اقلیت دی کوئی قدر و قیمت نہیں، اوتھے اقلیت دی گل منی نہیں جاندی۔ تے اکثریت کس شے دی ہو گئی، تہانوں سارا ہی پتہ ہے کہ اکثریت ہو چکی ہے جناب اتھے بے حیائی دی، ڈانس، ناچ گانے دی، اور ایہو جہی گلاں سنن واسطے کوئی بندہ وی تیار نہیں۔ کیونکہ میں خود حیران ہاں کہ مینوں ورک کردیاں پیاں نا، یوٹیوب اتے یا ٹک ٹاک اتے ورک کردیاں پیاں غالباً 6 سال ہو گئے نیں، اور 6 سال دے اندر اسی بوسٹ نہیں کر سکے۔ ایہدا مطلب ایہہ کہ جیہڑیاں میریاں گلاں نیں، ایہہ سنن واسطے اجے تک کوئی بندے اس طریقے دے گھٹ ہی نیں، جیہڑے تسی دو چار بندے آ میرے نال شامل ہو، بھئی مطلب گھٹ لوگ نیں ایہہ مواد سنن واسطے۔ لیکن میں ایہہ سوچ رہیا کہ سڑک بن گئی، ایہدے اتے چلن والے لوگ آپے ہی آ جان گے۔ باقی ناچ گانے دی ویڈیو جدوں وی اپلوڈ ہوندی ہے جناب، میں ایہہ نہیں آکھ رہیا کہ میرا چینل بوسٹ کر جاندا، میں ایہہ کہہ رہیا کہ کوئی اس طریقے the channel boost کر جاندا جیہدے وچ اللہ تے اللہ دے حبیب دی گل کیتی جاندی، یا ساڈے معاشرے دی گل کیتی جاندی، یا ساڈے کولوں کی اساں کھویا، کی پایا، ایہدے متعلق کوئی اگر گل کر سکدا، اسی اس چینل دے نال آسے جناب، اسی اوہنوں بالکل بوسٹ کردے۔ لیکن ہن تاں جدوں وی اسی ٹک ٹاک کھولنے آں اور سانوں اوہو جیہے لوگ لبھنے پوندے نیں، لبھدے وی نہیں۔ اوہدی وجہ صرف ایہہ ہے کہ ٹک ٹاک نوں تاں ٹیم چاہیدی ہے نا، ٹک ٹاک نوں تاں اوہ لوگ فالوور چاہیدے نیں نا۔ اس واسطے ایہو جیہے لوگاں نوں ضرور فالو کیتا کرو جیہڑے اللہ تے اللہ دے حبیب دی گل بات کر رہے ہون، اوہ وی جناب انہاں نوں ضرور فالو کیتا کرو۔ اس واسطے فالو کیتا کرو کہ اوہ تھوڑا جیہا گرو کرن اور کوئی سانوں چند چینل اوہ وی نظر آون۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دا دل دا بھار ونڈا لئیے۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دا دل دا بھار ونڈا لئیے۔ تے ایتھے جناب جیہڑے دکھڑے اک دوسرے نوں دسن والے نیں، اوہ لوگ رہ ہی نہیں گئے۔ پیسے نوں سلوٹ ہے، پیسے نوں سلام ہے، پیسہ سارا کچھ ہے۔ لیکن میں سمجھنا سارا کچھ پیسہ نہیں، پیسہ بہت کچھ ہے، لیکن سارا کچھ نہیں ہے۔ کچھ رشتہ داریاں نیں، کچھ خون دے کوئی احساس ہے، انہاں چیزاں نوں نال نال چلنا چاہیدا ہے نا۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات۔ میں ویکھیا اگلے دن نیٹ اتے جناب پریتم آئے نیں ساڈے نال، انڈیا توں نیں، تہانوں اسی ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تسی سلامت رہو اور اسے طریقے ہسدے وسدے دسدے رہو۔ پریتم ایہہ انڈیا توں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اللہ پاک آپ کو ضرور کامیابی دے گا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، مینوں کامیابی ملے یا نہ ملے، لیکن ایہہ مینوں پکا پتہ ہے کہ جتنے کہ چار لوگ میرے نال نیں، مخلص ضرور نیں۔ اور میں ایہہ ویکھ رہیا، اگر ٹک ٹاک تے میں اس طریقے دا مواد اپلوڈ نہ کردا تے مینوں ایہہ پتہ لگ جانا سی کہ کتنے لوگ ڈانس ویکھن والے، ایہہ مینوں کدی وی پتہ نہیں سی لگنا کہ گھراں دے وچ جیہڑیاں بیٹھیاں ہوئیاں پردے دار خاتون ہے، پردے دار عورتاں ہے سن، اوہ اج سانوں ٹک ٹاک تے نچدیاں ہوئیاں نظر آ رہیاں ہن۔ فیر اوہناں نوں اتوں ستم ظریف وی ہے کہ اوہناں نوں لوک سپورٹ وی کر رہے نیں۔ اور اتوں سب توں وڈی جیہڑی ظلم ہے نا، اوہ ایہہ ہے کہ جیندا ڈانس یا جیندا کوئی ٹھمکا زیادہ وائرل ہو جاندا ہے، اوہنوں فیر سٹار من لیا جاندا ہے۔ ایہہ ظلم دی انتہا ہے، اوہنوں سٹار من لیا جاندا ہے۔ اوہ پیر وارث شاہ صاحب نے وی فرمایا نا کہ 13ویں صدی دا دور ہور ہویا، اٹھ گئی جہان توں مہر سائیں۔ دھیاں ماپیاں توں زبانی ور منگن، عورتاں گئیاں مرداں توں ویہر سائیں۔ اور وارث شاہ ایہہ دور ہے گدڑاں دا، سر سٹ گئے نیں رب دے شیر سائیں۔ جی بالکل بھائی، آپ نے ٹھیک کہا، وہ اسٹار بھی بن جاتی ہیں اور ایوارڈ بھی ملتے ہیں، وہ سٹیج کی زینت بنتے ہیں۔ ایہہ کی ہے؟ ایہہ کی ہے؟ ایہدے چ کی ویکھنا چاہ رہے ہو؟ کی بنانا چاہ رہے ہو؟ باقی عوام نوں کی بنانا چاہ رہے ہو؟ واہ، نائس۔ بالکل صحیح گل ہے۔ پریتم، جیہڑے ساڈے، تسی اس گل نوں ضرور فالو کرو گے۔ ویکھو نا، اگر اک رستے دے اُتے کنڈے رکھ دتے جاون، اوہدے بدلے چ کنڈے ہی رکھے جاون، تے فیر تہانوں کنڈے ہی نظر آن گے۔ چوہدری سلمان ساڈے نال آئے نیں لاہور دی سرزمین توں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تہاڈے نیڑے دکھ درد مصیبتاں نہ آون۔ اللہ پاک حاسد دے حسد توں، شریر دے شر توں اور نظر بد توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ پریتم، میں گل بات ایہہ کر رہیا واں کہ سانوں ایہہ ستم ظریفی دی اخیر نہیں ہے؟ ایہہ اخیر نہیں ہے کہ اک نچن والے نوں سٹار من لیا جاوے؟ کی آکھدے ہو؟ ایہہ اخیر نہیں ہے ستم؟ واہ جی واہ، ستم ظریفی دی اخیر ہے۔ اک سٹار نوں، اک ٹھمکا لاون والے نوں، اک چول وڈھن والے نوں اگر سٹار من لیا جاوے، تے ایہدا مطلب ایہہ ہے کہ قوم چاہندی لیڈر ایہو جیہی چاہندی، اور فیر ایہہ قوم دا دارو ہے۔ ہیلپ، گڈ مارننگ جی چوہدری سلمان، تہانوں وی گڈ مارننگ، ویلکم ہو گیا تہاڈا۔ جی گڈ مارننگ، چوہدری سلمان نوں وی گڈ مارننگ اور پریتم نوں وی گڈ مارننگ۔ جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا، میں گل بات کر رہیا ساں، تھوڑی جیہی معاشرے دی گل ضرور کرنی چاہیدی ہے۔ دھیاں بھیناں نوں اس کم تے لا کے پیسہ کھاون والے، کی آکھدے ہو، ضمیر زندہ رہے گا؟ ضمیر تے مر چکا ہوئے گا۔ انج نہیں ہوندا ہوندا۔ اگر معاشرے دے اندر تسی کوئی مثبت کردار ادا کر رہے ہو تو ہو سکدا ہے مثبت لوگاں کول لیڈر ہی نہ مثبت ہووے۔ ٹک ٹاک کے اوپر سب سے زیادہ آگ پاکستانیوں کی لگی ہوئی ہے اور دوسرے ممالک کے لوگ بہت کم ہیں۔ جی، پاکستان دی میں وی گل کر رہیا، میں وی پاکستان دا، ہاں جی، لے آؤ، میں وی پاکستان دا باشندہ ہاں، اس واسطے پاکستان دی ہی گل کر رہیا ہاں کہ پاکستان دے وچ اوہ غیرت دے جیہڑے پہاڑ تے جیہڑے غیرت دے مینار اپنے آپ نوں سمجھدے ہن، اوہ جناب اپنیاں دھیاں بھیناں نوں لے کے سدھا ٹک ٹاک تے پہنچ چکے نیں، کیونکہ اوہناں نوں کیہدا ڈر ہے؟ میں نے ایک لڑکی کو پتلو کے ساتھ دیکھا ٹک ٹاک پہ، دوپٹہ پہن کے شریف زادی بنی ہوئی تھی، تو پتلو نے کہا کہ بھائی، ہم تو آپ کی عزت کرتے ہیں، آپ سادات میں سے ہیں، لیکن آپ کی میں نے اتنی گندی لینگویج سنی ہے نا۔ اچھا، ویکھو نا، ہن دسو تسی تاں بالکل، محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی خوب ایہناں گلاں نوں سمجھ سکدے ہو۔ گل دو حرفی کریے، بات نہ کریے لمی، عملاں دے نال بخشے جاسن، کیا سید کیا کمی۔ عملاں دے نال بخشے جاسن، کی سید کی کمی۔ ایہہ ساڈے اوہناں دا قصور، نچن والیاں دا قصور نہیں ہے، قصور ساڈا ہے جیہڑے اسی اوہناں نوں فالو کرنے آں۔ ایہہ ساڈا گناہ ہے۔ نہ کرو اوہناں نوں فالو، نہ کرو۔ فالو کر کے کی کرنا چاہ رہے ہو؟ سٹار اسی خود بنینے آں۔ سٹار اسی خود، ایہہ تے اک پلیٹ فارم ہے، پلیٹ فارم دا تاں کوئی قصور نہیں نا۔ یوٹیوب اک پلیٹ فارم ہے، ٹک ٹاک اک پلیٹ فارم ہے، اوہناں نے تاں آپاں نوں پلیٹ فارم دتا، اس تے مثبت یا منفی کم کرنے ساڈی ذمہ داری ہے۔ لیکن گناہ رنگین ضرور ہوندا ہے، لیکن پرتاثیر نہیں ہوندا۔ جیہڑیاں نیکیاں ہوندیاں نیں، پرتاثیر ہوندیاں نیں۔ مرن توں آخرکار دنیا توں مک جانا ہے، اس دنیا توں چلے جانا ہے، لیکن جیہڑے اسی ایتھے مواد چھڈ کے گئے، اوہدی ساڈے کول بڑی پچھ گچھ ہونی ہے۔ اس شریف زادی تے وی لعنت ہے۔ جی بالکل بھائی، آپ نے ٹھیک کہا، یہ ہمارا ہی قصور ہے، ہمارا معاشرہ ہی ایسا ہے، گندگی پسند کرتا ہے، ان کو اسٹار بناتا ہے۔ ہن مینوں سٹار بناون والیاں توں مینوں حیرانگی، کی ویکھدا، کی سٹار، اوہدے چ سٹارگی کی، اوہنے کوئی قلعہ فتح کر لیا، اوہنے کی کر لیا وے؟ اوہنے لوکاں دے دل جت لئے نیں۔ کی کیتا کی اوہنے؟ اک ساڈے بچیاں نوں آ کے اوہ گندی چیز سکھائی اے۔ تے اوہ بہرحال ٹھیک اے جی، لگے ہوئے نیں، اپنا کم سی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ایسا دور آئے گا جیہدے اندر لوک سچی گل وی کرن گے نا، تے سمجھ لو کہ جہاد اکبر کر رہے نیں۔ جناب، اسی وی جہاد کر رہے آں اک قسم دا، کیونکہ وہ ظالموں نے رپٹ لکھائی ہے تھانے میں کہ اکبر خدا کو یاد کرتا ہے اس زمانے میں۔ اس زمانے دے وچ، اس گئے گزرے دور دے اندر اس طریقے دی گل کر لینی، میں سمجھنا ہمت اے۔ اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اس اپنے نال روایا اے۔ تسی جناب میری ہی لین دے بندے ہو تے تہاڈے نال میں وی رو ہی تے رہیا نا۔ اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی تے اوہنے آن روایا اے۔ ایہہ اگر ہم نہ دیکھیں، پروموٹ نہ کریں تو پھر سب دیکھنے ہی یہی چاہتے ہیں۔ اچھا، ویکھنا ہی چاہندے نیں۔ تسی ٹھیک آکھ رہے ہو چوہدری سلمان، ایہو کچھ تاں ویکھنا چاہندے ہو۔ ویکھن والا وی تاں اتنا ہی مجرم ہے نا، جتنا گناہ کرن والا مجرم ہے، اتنا ہی تے ویکھن والا مجرم ہے۔ لیکن اس گل دی سمجھ نہیں آنی، سمجھ اودوں آنی ہے جدوں موت نے آ کے دروازہ کھڑکا دینا کہ اسی کی کر کے چلے آں۔ جیہنوں آکھدے نیں مزاح۔ اسی تاں جی ایہہ چل پروگرام کر رہے آں، مزاح کر رہے آں۔ کی مزاح؟ مزاح دا کوئی ہوندی، مطلب کوئی شکل صورت ہوندی مزاح دی وی۔ مزاح کوئی گندی گل نہیں۔ پاکستان والوں کو خوف خدا ختم ہو گیا ہے، یہ خوف بڑا آئے گا۔ تے جناب پریتم آکھدے پئے نیں، واؤ کیا غزل ہے جی۔ بالکل جناب، اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اس اپنے نال روایا ہے۔ اور صدقے پنج تن پاک دے سوہنے سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال بنا۔ جناب، جیہڑا کچھ تسی ویکھنا چاہندے ہو، لوک تہانوں اوہی وکھا رہے نیں۔ تسی اپنیاں سوچاں بدل دیو۔ اج اک مسجد دا مولوی ہے یا جیہڑا وی کوئی پیر ہے یا جیہڑا وی کوئی فقیر ہے، رات نوں میں دعوے نال کہہ سکنا کہ نہ چاہندا ہویا وی 1.5 گھنٹہ مجرا ویکھ کے سوندا ہوئے گا۔ میں دعوے نال کہہ رہیا تہانوں جناب، نہ چاہندا ہویا وی 1.5 گھنٹہ مجرا ویکھ کے سوے گا، بھاویں جیڈا ہی کوئی ہووے۔ میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا۔ جو کچھ دسنا تسی لوکاں نوں، اوندا میلہ لگنا اک دن۔ مثبت تے منفی جیہڑے کردار نیں، ایہہ شروع توں نیں، حضرت آدم علیہ السلام توں لے کے آخری انسان تیکر، ایہہ جتنے کو وی نیں، ایہہ منفی تے مثبت اکٹھے چلدے آ رہے نیں۔ انہاں نے قیامت تیکر چلنا وے، لیکن جت آخرکار بھاویں اقلیت ہوئے تے بھاویں اکثریت ہوئے، جت آخرکار سچ دی ہونی ہے اور ہار آخرکار جھوٹیاں دی ہونی۔ اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ آخر اک عدالت جیہی وی لگنی ہے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ مسقط عمان میں ویزے بند کر دیے ہیں پاکستانیوں کے لیے، یہاں آ کے بھیک مانگتے ہیں۔ ہائے، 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 ہائے۔ بالکل جی، ایہہ بھیک منگدے نیں ایتھے آ کے۔ ایہہ بھکاری، جنہاں دے سربراہ بھکاری نیں، جنہاں دے جناب حکمران، جنہاں دے قانون دان، ایہہ سارے بھکاری نیں، تے انہاں کول تسی کی فیر توقع رکھو گے؟ اوہ گل تے میں پہلے کر رہیا واں بھئی نچن والے جیہڑے نیں، نچن والے دے جیہڑے ایہہ لوک نیں، انہاں نے کی کرنا؟ نچنا ہی ہے انہاں نوں، نچن دا ول ہی نچن دا ہوندا ہے۔ سانوں جناب سکھایا وی بھیک منگنا گیا تے ساڈا کی قصور ایہدے وچ؟ دبئی میں بھی بند کر دیے ہیں، سعودیہ میں بھی یہی کرنے والے ہیں۔ سعودیہ میں بھی ہزاروں کی تعداد میں پاکستانی بھکاریوں کو پکڑے گئے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ساڈا ایہدے چ قصور کوئی نہیں، بھکاریاں نوں کچھ وی نہ آکھو، سانوں سکھائی وی بھیک گئی ہے۔ جناب، پاکستان نے کی کیتا ہے؟ انہاں نے کیہڑے ایسے ذرائع دتے نیں کہ جیہڑے نوجوان بھکاری بھیک منگدے میں ویکھے نیں، پاکستان دے اندر ویکھے نیں؟ تسی باہر بیٹھے ہو تے ٹھیک گل کر رہے ہو۔ سانوں سکھائی جدوں بھیک گئی ہے، ساڈے اتے سربراہ جیہڑے نیں، اوہ وی خود بھکاری نیں۔ کی آکھدے ہو فیر؟ اوہ کی پیدا کرے؟ مجدد اوہ بنا دیون، دنیا مجدد بن جاوے گی؟ نہیں، بھکاری جتھے اک حکمران ہون گے، اوتھے بھکاری ہی فیر پیدا ہونے نیں۔ اس واسطے ایہہ وی گل ٹھیک ہے۔ ککا ڈیموں بھکھا بھانا، کھاون نوں کوئی شے نہ لدھی۔ اڈدا اڈدا اک ماکھی دے کول گیا تے آکھن لگا۔ تسی سندے پئے ہو جی، میں نکی جیہی، ایہہ انکھ نوں سددے نیں۔ انکھ کی ہوندی، بھکھے مر جاندے، انکھ ویکھیا جی۔ میں اس تے گل کرنا چاہ رہیا کہ ککا ڈیموں بھکھا تسا، کھاون نوں کوئی شے نہ لدھی۔ سب خلیجی ممالک پاکستانیوں کے ویزے بند کریں گے۔ بالکل جی، اوہ بند کرن۔ انہاں نوں پتہ ہے بھئی بھکاری قوم تے ایتھے چڑھ گئے آں تے انہاں نے بھیک منگنی منگنی ہے، اور بھکاری ساڈے سربراہ ہی بھکاری نیں۔ ساڈے جیہڑے بادشاہ توں لے کے چوکیدار تیکر، تھلے تیکر سب بھکاری نیں، اور بھکاری تے بھیک تے ملک چل رہیا جناب، انج نہیں ہونا۔ ککا ڈیموں بھکھا تسا، کھاون نوں کوئی شے نہ لدھی۔ اڈدا اڈدا اک ماکھی دے کول گیا تے آکھن لگا، اک ماکھی دے کول گیا تے ترلا کر کے آکھن لگا، مائیو بھینو، جدی پشتی، سخی مکھیو، میں بھکھا واں، تھوڑا جیہا ماکھی دے دیو۔ مکھیاں اپنی رانی مکھی نوں جا کے دسیا، اک وچارا بھکھا ڈیموں کھاون نوں کجھ ماکھی منگدا اے۔ رانی آکھیا، اوہنوں میرے کول بلاؤ۔ رانی آکھیا، اوہنوں میرے کول بلاؤ۔ ڈیموں جے آیا تے رانی آکھن لگی، تھوڑا جیہا ہمارے لیے بھی دعا کرنا جی، تہاڈے واسطے ساریاں دعاواں نیں۔ آکھن لگی، نواں نرویا ہٹا کٹا گبھرو ہو کے منگدا پندا پھرنا ایں، شرم حیا نہیں آؤندی تینوں؟ ڈیموں آکھیا، مائی ایویں نہیں منگیا، ایہدے بدلے ون سونے گیت سنگیت تے گانے گاون دا ول سکھاواں گا تہاڈے بچیاں نوں۔ رانی بولی، ساڈے بچے ایہو جیہے گیت سنگیت کدے نہیں سکھدے، جیہدے سکھیاں بھکھ دے ویلے منگنا پننا پے جاوے۔ بالکل جی، ملتان کی ایک ہے شوکت بھکاری، وہ بڑا لکھا، ڈگریاں ہیں اس کے پاس، اس کی نوکری نہیں ملی تو اس نے بھیک مانگنا شروع کر دیا۔ اس کے پاس کروڑوں کی جائیداد ہے، وہ جتنا دن بھی کماتا ہے شام کو بینک میں جمع کرواتا ہے۔ اچھا، چاہے آپ یوٹیوب پہ دیکھ بھی سکتے ہیں۔ اچھا محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہ ہے تے بھیک نا، جیہڑی ہے نا جی بھیک۔ سو واہ واہ، نائس جی، نائس ہے جی۔ بھائی جان، اگر ہے کاظمی کا کام خراب کرتا ہے نا، یہاں سب کے اوپر مصیبت آ جاتی ہے۔ یہ پاکستانیوں کا حال ہے، وہاں مشکل سے یا آتے اور یہاں کے لڑائی جھگڑے شروع کر دیتے ہیں۔ بالکل جی احسان صاحب، میں تہاڈی گل نال ایگری کر رہیا ہاں۔ میری اک گل چھوٹی جیہی تسی پلے بنھ لینا۔ جیہڑا اوہ بھکاری جیہڑا اتنی بھیک منگ کے اوہنے کوٹھیاں کاراں بنا لئیاں نیں، اوہدا عزت نفس کتھے گیا؟ انکھ کتھے گئی؟ انکھ ختم ہو گئی، ضمیر ختم ہو گیا۔ اور ضمیر دی موت اگر ہو رہی ہووے تے تہاڈے سامنے کروڑاں دی جائیداد پئی، تے اوہنوں تے لعنت بھیجنی۔ سب توں وڈی چیز انسان دے ضمیر ہے۔ اگر ضمیر ہی مر گیا، اسی جائیداد نوں کی کرنا؟ ایہو جیہی سی روزی کولوں۔ یا اللہ، اپنے در دا محتاج رکھیں، کسے دا محتاج نہ کریں۔ وہ کہتا ہے کہ میں مجرم نہیں ہوں، ہماری حکومت مجرم ہے جنہوں نے مجھے نوکری نہیں دی۔ وہ کہتا ہے کہ اللہ رب العزت کے آگے ان کی شکایت روزانہ کرتا ہوں۔ چلو، مجرم نہیں کوئی، اس طریقے نہیں نا۔ ایہہ تے اپنے آپ نوں تسلی دیون والی گل ہے کہ مجرم میں نہیں ہاں، اوہ مجرم ایہدے وچ شامل ہے۔ ہمارے لیے دعا کر دیں۔ اللہ کریم میرے پیارے بھائی محمد فیاض عطاری صاحب نوں خیر و عافیت نال اپنی منزل مقصود تے پہنچاوے اور کدی کوئی غم، دکھ، درد، تکلیف میرے بھائی دے نزدیک نہ آوے اور تسی خیر و عافیت نال اپنے جناب پہنچ جاؤ، اپنے آبائی، اپنے کاروبار جتھے تسی کردے ہو، نوکری کردے ہو جتھے، اوتھے پہنچ جاؤ۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے رہے۔ آمین ثم آمین۔ میں تہاڈے واسطے آخر وچ دعا کردا چلاں کہ یا رب العزت اپنے سوا کسے دا محتاج نہ کریں، اور اگر کوئی ایسا ٹائم آ، انسان بہت مجبور ہو جاتا ہے، کچھ سمجھ نہیں آتی کیا کرے۔ اگر اک جگہ تے ٹکے گا تو پھر مجبور نہیں نہ ہوئے گا۔ چوہدری سلمان جی، کھانا کہاں گئے ہو جی؟ ایہہ جی اوہ ایتھے ہی نیں، ادھر ہی ہوں، اوہ ایتھے ہی نیں جی۔ پریتم، تسی میرا خیال ہے چوہدری سلمان نال بڑی محبت کردے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اچھا جناب، میں گل بات کر رہیا سوں کہ جناب قصور اوہناں دا وی نہیں، قصور ساڈا اپنا ہے۔ ساڈا قصور اپنا ہے اس واسطے کہ اسی لوکاں نوں سکھا ہی رہے، بھیک منگنا ہی سکھا رہے۔ اوکے، بائے۔ بالکل جناب، ٹائم میرا ہو گیا ختم۔ براڈ دا آخر وچ میرے کول دعا ہے کہ اللہ پاک میری تمام یوٹیوب فیملی نوں اپنے امان وچ رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ ایہنوں ایہہ دھکا دے، ایہنوں پہلے دھکا دے۔ اے جی، اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ رات نوں 8 وجے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، ضرور جا کے وزٹ کر لینا۔ تہاڈا تے میرا فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔